ناظرین، ایتھے اک وڈی خبر توں آگاہ کرنے آں کہ پاکستان نوں عالمی سطح اتے تنہا کرن لئی مودی دی 10 سالہ مہم نمایاں طور اتے ناکام ثابت ہوئی ہے۔ مودی نے 2016 وچ پاکستان نوں دنیا توں الگ کرن دا اعلان کیتا سی، جیہڑا بری طرح ناکام ہو گیا ہے۔ الجزیرہ دی رپورٹ دے مطابق پاکستان اج واشنگٹن، بیجنگ، تہران تے ریاض دے نال بیک وقت رابطے وچ ہے۔ پاکستان خطے وچ تنہائی دے بجائے علاقائی معاملات اتے اثر انداز ہون والا اک اہم فریق بن چکیا ہے۔ پاکستان نوں تنہا کرن دی بھارت حکمت عملی الٹا خود بھارت لئی نقصان دہ ثابت ہوئی۔ 2025 دی پاک بھارت کشیدگی دے دوران پاکستان نے عالمی بیانیے دی جنگ وچ برتری حاصل کیتی۔ عالمی دارالحکومتاں نے پہلگام واقعے اتے پاکستان دے خلاف بھارت الزامات نوں بغیر ثبوت قبول نہیں کیتا۔ پاکستان دی سفارتی تے عسکری کارکردگی نے عالمی توجہ اپنے جانب مبذول کر لتی۔ ٹرمپ 30 توں ودھ واری پاک بھارت جنگ بندی the credit لیندے رہے۔ نئی دہلی مسلسل اس دی تردید کردا رہیا۔ جنگ بندی دے معاملے اتے مودی تے ٹرمپ دے درمیان اختلافات نے واشنگٹن تے نئی دہلی دے تعلقات وچ دراڑ پیدا کیتی۔ بھارت معرکہ حق دے بعد فیلڈ مارشل اتے تنقید کردا رہیا، جبکہ ٹرمپ نے انہاں نوں غیر معمولی شخصیت قرار دتا۔ پاکستان تے چین دی ناقابل شکست شراکت داری خطے وچ اک نویں حقیقت بن چکی ہے۔ وڈی تے اہم خبر تہانوں آگاہ کرنے آں کہ پاکستان اج واشنگٹن، بیجنگ، تہران، ریاض دے نال بیک وقت رابطے وچ ہے تے مودی نے 2016 وچ پاکستان نوں دنیا توں الگ کرن دا اعلان کیتا سی، جو پوری طرح ناکام ہویا۔ الجزیرہ دی رپورٹ دے مطابق پاکستان اج واشنگٹن، بیجنگ، تہران تے ریاض دے نال بیک وقت رابطے وچ ہے۔ پاکستان خطے وچ تنہائی دی بجائے علاقائی معاملات اتے اثر انداز ہون والا اک اہم فریق بن چکیا۔ پاکستان نوں تنہا کرن دی بھارتی حکمت عملی الٹا خود بھارت لئی نقصان دہ ثابت ہوئی۔ 2025 دی پاک بھارت کشیدگی دے دوران پاکستان نے عالمی بیانیے دی جنگ وچ برتری حاصل کیتی۔ عالمی دارالحکومتاں نے پہلگام واقعے اتے پاکستان دے خلاف بھارت دے الزامات نوں بغیر ثبوت قبول نہیں کیتا۔ پاکستان دی سفارتی تے عسکری کارکردگی نے عالمی توجہ اپنی جانب مبذول کر لتی۔ ٹرمپ 30 توں ودھ واری پاک بھارت جنگ بندی the credit لیندے رہے۔ نئی دہلی مسلسل اس دی تردید کردا رہیا۔ جنگ بندی دے معاملے اتے مودی تے ٹرمپ دے درمیان اختلافات نے واشنگٹن تے نئی دہلی دے تعلقات وچ دراڑ پیدا کیتی۔ بھارت معرکہ حق دے بعد فیلڈ مارشل اتے تنقید کردا رہیا، جبکہ ٹرمپ نے انہاں نوں غیر معمولی شخصیت قرار دتا۔ پاکستان تے چین دی ناقابل شکست شراکت داری خطے وچ اک نویں حقیقت بن چکی ہے۔ وڈی تے اہم خبر تہانوں آگاہ کرنے آں کہ پاکستان نوں عالمی سطح اتے تنہا کرن لئی مودی 10 سالہ مہم نمایاں طور اتے ناکام ثابت ہوئی ہے۔ مودی نے 2016 وچ پاکستان نوں دنیا توں الگ کرن دا اعلان کیتا سی، جو بری طرح ناکام ہویا۔ الجزیرہ دی رپورٹ دے مطابق پاکستان اج واشنگٹن، بیجنگ، تہران تے ریاض دے نال رابطے وچ ہے۔ پاکستان خطے وچ تنہائی دے بجائے علاقائی معاملات اتے اثر انداز ہون والا اک اہم فریق بن چکیا ہے۔ پاکستان نوں تنہا کرن دی بھارتی حکمت عملی الٹا خود بھارت لئی نقصان دہ ثابت ہوئی۔ 2025 دی پاک بھارت کشیدگی دے دوران پاکستان نے عالمی بیانیے دی جنگ وچ برتری حاصل کیتی۔ عالمی دارالحکومتاں نے پہلگام واقعے اتے پاکستان دے خلاف بھارت الزامات نوں بغیر ثبوت قبول نہیں کیتا۔ پاکستان دی سفارتی تے عسکری کارکردگی نے عالمی توجہ اپنی جانب مبذول کر لتی۔ ٹرمپ 30 توں ودھ واری پاک بھارت جنگ بندی the credit لیندے رہے۔ نئی دہلی مسلسل اس دی تردید کردا رہیا۔